عزیزان گرامی پھر رات دا وقت ہویا ہے. جدو رات دا وقت ہویا حضرت مسلم بن عقیل نے اپنے دوویں شہزادے لینے 7 ذوالحج نو لے کے قاضی شریح دے بیڑے وچ چھوڑ کے آئے نے. آندے نے قاضی شریح میرے نکے نکے شہزادے نے انہاں دا خیال رکھی انہاں نو مدینے وچ پہنچا دیویں. اے عباس دی بہن دی امانتی انہاں نو مدینے پہنچا دیں. پترا نال پیار کرنا لے امام حسین دیاں قربانیاں وے. حضرت امام حسین نے اپنا علی اصغر قربان کر دیتا. امام حسین نے علی اکبر قربان کر دیتا. عزیزان گرامی نکے نکے شہزادے نے قاضی شریح دے کرنے جدو سید مسلم بن عقیل کوفے دیاں گلیاں وچ دوڑ دے پے نے. دنیا دے ظالم پیچھے لگے ہوئے نے. جدو رات گزری گے شام دا ویلا جدو ہویا ہے ایک بازار دے وچوں گزر دے حضرت مسلم بن عقیل زمین تے بیٹھے نے. سامنے ایک عورت ہے جدا نا تو آئے او جدو دے کول بیٹھے نے حضرت امام مسلم نے عزیزان گرامی پانی منگیا ہے. حضرت توہ جڑی ہے بڑی نیک عورت ہے اہل بیت نال پیار کرنے والی ہے. آندی ہے تسی کون ہو؟ کیا میں پردیسیاں مینوں پانی لیا کے دے وہ. جدو توہ اندر گئی ہے پانی لے کے آئی ہے. عزیزان گرامی پہلا شہید کربلا دا کوفے دے وچ شہید ہون لگا. شہادت سن ذرا. جدو اندر گئی ہے پانی لے کے آئی ہے. پھر توہ پانی دا پیالہ بیر لے کے جدو آئی ہے حضرت مسلم بن عقیل نے پانی پیتا ہے. پھر پانی لے کے پانی پی لیا تے پیالہ اندر لے کے چلیاں گئیاں نے. پھر جدو واپس آئیاں نے اپنے پتر دا انتظار پیاں کر دیاں نے جڑا یزید دی فوج دا سپاہی سی جدا نا بلال سی. بلال جدو مہابیر دروازے چ بہ کے انتظار بھی کر دیے. حضرت مسلم بن عقیل نو پانی پلایا ہے. جدو پیالہ رکھ کے آئیاں نے جدو ویرو بیر آئیاں نے حضرت مسلم بن عقیل کلے بیٹھے ہوئے نے. بول کے آندیاں نے کون ہے تے کتھوں دے رہن والا ہے. سیدزادے دی اکھاں وچوں آنسو آ گئے. آپ نے فرمایا میں امام حسین دا ویراں میں امام حسین دا ویراں میں پردیسیاں. دنیا دے ظالماں میرے ہاتھ تے بیعت کیتی ہے لیکن اج سب چھوڑ کے چلے گئے نے. اج رات رہن نو جگہ مل جائے گی. تو اہل بیت نال پیار کرنا لیا اور اسی آکھیا آجا میرے گھر دے وچ آجا سیدزاداں آگے تیرے قدم لگ گئے میرا گھر آباد ہو جائے گا. رات دا ویلا جدو اندر لے گئیاں اپنا کمرہ جڑا اچھا سجائے ہو دے وچ بستر لا دیتا ہے. امام علی مقام دے ویر مسلم بن عقیل نو جدو پوچھیا پانی لے کے آواں پانی لے کے آواں کھانا لے کے آواں. میرے امام علی مقام نے فرمایا نہیں نہیں بس مسلح لے آ کے دے. وہ جدو مسلح دیتا لے آ کے عزیزان گرامی سیدزادہ ساری رات رب نو راضی کردہ رہا ہے. نفل پڑھ دے رہنے قرآن دی تلاوت کر دے رہنے. ادھی رات دا ویلا ہے. جدو ادھی رات دا ویلا ہے عزیزان گرامی او توہ دا بیٹا بلال آیا. ماں نے سر چومے آئے. ماں ذرا ذرا اس کمرے والے جان دیئے. بلال پوچھ کے آدھا آگے اماں اس کمرے والے کی لین جانی ہے لیکن او اہل بیت نال پیار کرنا لی قسم پیدا کرنا لے دی ویرو. اتے سنی شیعہ دا مطالبہ نہیں ہے. جنہ بھی اہل بیت نال اس وقت پیار کیتا یا اج کیتا ہے قیامت تک حسین دا ساتھ دیتے دین دے وعدے کر دے رہنے. قیامت والے دن حسین دے نال ہون گے. جدو اتنا ماں تو سوال کیتا بلال پوچھدا ہے اماں تسی اس کمرے چ بڑا جاندیاں ہو. اماں نے بول کے آکھیا آگے بلال پترا اللہ دا شکر ادا کر سیدزادہ جڑا ہے ساڈے گھر حضرت مسلم بن عقیل آیا ہے. ادھر یزید دے سپاہی جڑے نے گلیاں دے وچ پھردے پے نے کہ انعاموں کی نام ملے گا پیسے مل جان گے. جدو اس لالچ چ دوڑ دے پے نے 100 اونٹ دے لالچ وچ اے بلال توہ دا بیٹا بول کے آندا اماں جی میں وضو کرنا چاہنا. جڑی لاجپال علی نے مسجد بنائی ہے اس مسجد دے اندر جا کے 2 رکعت نفل پڑھنا وا. ماں ہاتھ بن کے آندی ہے پترا بہر نہ جا دی رات دا ویلا ہے. اماں میں وعدہ کر کے جانا وا میں سونے علی دی مسجد جڑی بنی ہے جڑی سونے علی نے اپنے ہتھاں نال بنائی ہے اس مسجد دے اندر جا کے نماز پڑھنا وا. اے دنیا دا ظالم سدھا یا جا کے ابن زیاد نو آندا ہے جڑا شکار تلاش پیا کرنا ہے او شکار تیرا میرے ویڑے دے وچ ہے. ادھر فجر دا ویلا آیا امام علی مقام دے ویر نے نماز پڑھی ہے. عزیزان گرامی 4 چفیرے کوڑیاں دے ٹپ
ٹپکاں دی آواز آئی ہے تلواراں کھڑکدیاں دی آواز آئی ہے میرے امام علی مقام نے جلدی حضرت مسلم بن عقیل نے جدوں عزیزان گرامی تلوار لئیے ڈال رہی ہے آواز دیتی ہے تو مینوں انج پیا لگدا کہ جویں دنیا دے ظالم چاروں طرف آ گئے نے حضرت دعا نے جدو اتنی گل سنیے آکھیا ہے امام مسلم اسی طرح یہ دنیا دے ظالمہ کل ہاتھ بیعت کیتی ہے اج دشمن بن کے آ گئے نے دعا قدمہ تے ہاتھ رکھ دیتے نے عرض کر دی آقا میرے تے راضی رویا جے او تو چم چم رون لگ پیاں نے اے دعا کون ہے جڑی سیدہ زینب کل قرآن پڑھ دی رہی ہے عزیزان گرامی جدو اتنی گل کیتی ہے حضرت مسلم بن عقیل نے سر تے ہاتھ رکھیا آکھیا میرا نانا راضی ہے میری اماں فاطمہ راضی ہے تو وفاداری دی حد مکا دیتی ہے میں تیرے تے راضی ہاں ایک روایت دے اندر ہوندا کہ گھر دے وچ جنگ شروع ہوئی ہے ایک روایت دے اندر ہوندا کہ امام علی مقام دے ویر حضرت مسلم بن عقیل نے آکھیا تو میں تیرے گھر دے وچ نہیں لڑنا تیرے گھر دی عزت کدھرے پامال نہ ہو جائے حضرت مسلم بن عقیل نے عزیزان گرامی انج کر کے تلوار لئیے سید بہر نکلیا ہے ایک طریق دے اندر روایت دے اندر میں پڑھیا ہے 22,000 بندہ حضرت امام حسین دے مقابلے وچ آیا ہے کوئی آندہ ہے 28,000 آیا ہے لیکن ریاض القدس دے اندر عزیزان گرامی میں پڑھیا ہے 1,56,000 بندہ امام حسین دے مقابلے وچ آیا ہے یار مینوں دستے سے نا ایک بندہ تیرے پنڈ دا کھڑا ہوئے تے 2,000 انہوں مارن واسطے آ جائے اس تو وڈا ظلم کیڑا ہو سکتا ہے او حسین نے کیڑا جرم کیتا ہے اے تے نبیوں دے سلطان دا نواسا آگے اپنے نانا دی شریعت واسطے آن والا حضرت مسلم بن عقیل جدو تلوار لے کے بہر نکلے نے دنیا دے کتے تلوارہ لے کے بہر یزیدی کھڑے نے امام مسلم نے انہوں تلوارہ مار مار کے لینا دے وچ لا دیتا ہے لاشاں دے ٹیر لا دیتے نے دنیا دے ظالم تھک گئے نے حضرت مسلم بن عقیل دا اتے گھوڑا لاشاں دے نہیں چل رہا اتنی لاشاں کھو گئیاں نے انہ دنیا دے ظالمان نے پھر فوج جدید کو لو منگائی ہے عبید اللہ ابن زیاد کو لو فوج منگائی ہے لیکن حیدر کرہر دا پتر جیڑا ہے او شیرہ وانگو لڑدا پیا ہے تے ایو یاندے نے ایو شرط سینان دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے تے لٹی جائے پمیں چوک حسین دی پر نان دا زندہ اسلام رہ جائے عزیزان گرامی انہ دنیا دے ظالمہ دا جدو تھلے بازار دے اندر بس نہیں چلیا سیدزادے نو شہید کرنے واسطے نہ طریقہ کی لڑایا ہے 3 طریقے دیوار کیتے نے اپنے دروازے بند کر دیتے دروازے بند کر کے تے چھتاں تے چڑھ گئے نے سب تو پہلے حضرت مسلم بن عقیل نو تیر مار دے رہے نے جدو تیر ختم ہو گئے نے دنیا دے ظالمہ نے پتھر مارنے شروع کر دیتے نے جدو پتھر چھتاں تو ختم ہو گئے کوفے دیاں بے حیا عورتاں نے اپنے ڈپٹے اتارے نے اپنے ڈپٹے اتار کے انہوں اگ لا کے عزیزان گرامی حضرت مسلم بن عقیل دے اتے سٹ دیاں رہیاں نے ایک دنیا دے ظالم نے حضرت مسلم بن عقیل دے چہرے تے تلوار ماری ہے آپ دا لب کٹیا گیا ہے آپ زمین تے گر گئے نے دنیا دے ظالم کٹے ہو کے ہاتھ پیچھے بن لینے عبید اللہ ابن زیاد دے دربار وچ لے گئے نے جدو عبید اللہ ابن زیاد دے دربار وچ لے گئے عزیزان گرامی سیدزادہ جدو فقر دے نال گیا ایک دنیا دا ظالم بول کے آندا ہے تُسا عبید اللہ ابن زیاد دے سامنے گردن کیوں نہیں چکائی حضرت مسلم بن عقیل بول کے آندے نے دنیا دے ظالمہ کدی سوچی نا اے گردن حسین دے رب دے سامنے چکنا لیے کسے غیر دے سامنے نہیں چک سکتے عزیزان گرامی پھر دنیا دے ظالم حضرت مسلم بن عقیل نو چھتے لے گئے نے جدو شہید کرن لگے نے عزیزان گرامی جدو شہید کرن لگے نے حضرت مسلم بن عقیل بول کے آندے نے دنیا دے ظالمہ مینوں شہید تے کر دینے لیکن میری آخری آرزو پوری کر دے سب تو پہلے تے میں امام حسین نو خط لکھیا ہے میرے امام حسین تا پیغام پہنچا دے وہ کہ کوفے دے حالات بگڑ گئے نے کوفے دے حالات بگڑ گئے نے کوفے نال حسین دے نال بیٹیاں بھی ہون گیاں تیاں بھی ہون گیاں بہناں بھی ہون گیاں
بیویاں جنہ دیاں گھر وچ پینا نے انہاں نوں درد ہوے گا کہ پینا دی شان کی ہوندی ہے بیٹیاں دی شان کی ہوندی ہے عزیزان گرامی پھر فرمایا جدوں مینوں شہید کر دے وہ دنیا دے ظالموں میرے کپڑے اتارے آ جنا تیسری میری آرزو ہے وے میرے نکے نکے بچے نے میرے بچیاں نوں مدینے وچ پہنچا دے وے آجے اے نکے نکے پردیسی بچے نے ایک دی عمر 8 سال ہے تے ایک دی عمر 10 سال ہے عزیزان گرامی تیرا میرا بچہ ہوئے گھر دی چھت تے رات نو نہیں جا سکدا تیرا میرا بچہ بازار وچ نہیں جا سکدا پر میری امام علی مقام دا خاندان وے اپنے نانا دے دین واسطے قربانیاں دے رہے نے جدو حضرت مسلم بن عقیل نو شہید کیتا ہے سر دنیا دے ظالمان نے قلم کیتا تڑ زمین تے سٹے آئے اور سر مبارک عبید اللہ ابن زیاد دے دفتر چ لہ گئے نے عزیزان گرامی کیویں کیویں درد بیان کراں ادھروں قاضی شرے اٹھے آئے کوفے دے بازاراں وچ آوازاں آ رہی نے حضرت مسلم بن عقیل شہید ہو گئے نے حسین دا ویر شہید ہو گیا آگے قاضی شرے نکیاں نکیاں بچیاں نو اٹھایا ہے جدا باپ دنیا تو ٹر جاوے رب کعبہ دی قسم جوان جڑے نے اپنے باپ دی قبر تے جاندے نے قبرستان دا راہ مل لیندے نے جس بیٹی دا باپ دنیا تو ٹر جاوے عزیزان گرامی قرآن اپنے ہتھاں وچ پکڑ کے اپنے بابا دی قبر تے بیٹی ضرور جاندی ہے عزیزان گرامی جدوں قاضی شرے نے رات دا ویلا نکے نکے شہزادیاں نو اٹھایا ہے جدوں شہزادیاں نو اٹھایا آگے کدی قدم چم دے نے کدی ہاتھ چم دے نے کدی لباں نو بوسا دیندے نے کدی سر نو بوسا دیندے نے دوویں شہزادے بول کے آندے نے چاچو قاضی ایک اج بڑا پیار پہ کر دے ہو مکے تے مدینے وچ انج لوکاں نال پیار کردے نے جڑے یتیم بچے ہو جان انہاں نال لوگ پیار کردے نے جدوں اتنی گل کیتی ہے قاضی شرح دی ٹا نکل گئی ہے قدماں وچ گر گئے نے آندے نے بچیو اور تہاڈا باپ مسلم بن عقیل شہید ہو گئے نے قسم خدا دی پردیس دے اندر سیدزادے نے آپس دے وچ گل وچ باواں پا لیاں سیدزادیاں دیاں چیخاں نکل گئیاں نے کہ اسی تے ابو دے نال آئے ساں ساڈا تے سہارا کول کوئی نہیں ایتھے ماں وی کوئی نہیں جڑی دلاسا دے گی کوئی بہن وی نہیں جڑی دلاسا دے گی عزیزان گرامی قاضی شرح نو جدو بول کے آکھیا سانو بابا دے کول لے جاؤ قاضی شرح ہاتھ جوڑ کے آندا آگے او بچیو تہاڈا وی انعام رکھیا گیا ہے 50,000 درہم یا 50 دینار دیتے نے دوواں شہزادیاں نو 50 دینار دیتے نے اپنے بیٹے قاضی نے اپنے بیٹے اسد نو بلایا ہے آکھیا باب الارکین دے کولو قافلہ مدینے جا رہا ہے رات دا وقت اکھ بچا کے نہ بچیاں نو لے جا کوئی دنیا دا ظالم ویکھے نہ مدینے پہنچا دیویں اس بچے نو قافلے دے نال ملا دیوے آجے تسی وے بچیاں نال پیار کرنا لیو خدا دی قسم بچے جدو قاضی شرح دے بچے نال چلے ہون گے پھر کیویں سہم کے چلے ہون گے پنڈ دے وچ ایک فوتگی ہو جائے بندے کلے بازاراں وچ ڈر کے چل دے نے جدو باپ مسلم بن عقیل شہید ہو گئے نے نکے نکے بچے کدی اگوں ویندے نے کدی پیچھے ویندے نے اپنے بابا نو یاد کر کے روندے نے اپنے بابا دی یاد وچ تڑپ دے نے پے ابو جی کتھے ٹر گئے گو بابا اساں تنگ تانوں نہیں کیتا عزیزان گرامی جدو دوویں شہزادے نال نے باب الارکین دے کول پہنچے نے اگو قاضی شرح دے بیٹے نے انج کر کے ریت دے ٹلے تے لے کے گیا ہے سامنے وے کے آندا ہے او گرد پیڑ دیے شہزادے یہ قافلہ مدینے جا رہا ہے تسی نال مل جاو رات دا ویلا تیرے میرے بچے دکان تے سودا نہیں لین جاندے تیرے میرے بچے گھر دی چھت تے نہیں جاندے اے حضرت مسلم بن عقیل دے معصوم شہزادے نے اوے دین واسطے کوفے دیاں گلیاں وچ رولدے پے نے جدو قاضی شرح دے بیٹے اسد نے انج کر کے اشارہ کیتا ہے دوویں بچے دوڑ دے جا رہے نے ریت دے ٹلے تے کدی ریت دے ٹلیاں تے چڑھ دے نے کدی اتر دے نے انج کر کے اگے چلے نے قافلہ عزیزاں نے گرامی نکل گیا اے بچے نے آندے نے
بچے جدو ریت دے ٹلے تے چڑھدے نے قافلہ نظر نہیں آندا سری رات اُتھی پھردے رہنے نکا ویر وڈے نو دلاسا دیندا گے وڈا نکے نو دلاسا دیندا ہے عزیزاں نے گرامی نکے نکے بچیاں دے قدماں وچ کنڈے لگ گئے نے نکے نکے بچے نے سر وچ گرد پہ گئی ہے تیرا میرا بچہ گم ہو جاوے مسجد وچ اعلان کرنے آ تیرا میرا بچہ گم ہو جاوے اوے سپیکراں دے وچ اعلان کرانے گا تیرا میرا بچہ گم ہو جاوے عزیزاں نے گرامی اخباراں دے اندر اشتہار دے لینے آ تیرا میرا بچہ گم ہو جاوے کر کر پیغام دینے رشتہ دار نکل کے آ جاندے نے او برادری دور دور تو آ جاندی ہے پر نکے نکے سیدزادے نے اوے حسین دے نکے نکے پانجے نے غازی عباس دے پانجے نے اج تکنے جے نہیں رلے جویں کوفے دیاں بازاراں وچوں نکل کے ریت دے ٹلیاں تے رلدے پے نے آکھیا ایسی بچے غم مسلم دے تے سنو کوئی نہیں مکے پہنچان اسی بچے گاں مسلم دے تے سنو کوئی نہیں مکے پہنچان والا کول امی بھی نہیں کول ابو بھی نہیں سنو کوئی نہیں کندیاں تے چان والا عزیزاں نے گرامی رات ٹلے تے پھر دے رہنے صبح دا جدو سورج لو پھٹ دی پئی ہے پھر کوفے دیاں بازاراں وچ آ گئے سیدزادے آ کے کونے دے وچ چھپ کے بہ گئے نے نکے نکے بچے اتنے اداس ہون قسم خدا دی باپ نو نیند نہیں آندی ماں نو ساری ساری رات نیند نہیں آندی باپ پردہ کر گئے شہید ہو گئے نکے نکے بچے کوفے دیاں گلیاں وے جد نکا روندا ہے وڈا دلاسا دیندا آگے آندا چپ کر جا ویرا چپ کر جا اگے ابو چلے گئے نے چپ کر جا اچھا نہ بولی اے دنیا دے ظالم پکڑ لین دے جدو لو پی پھٹ دی ایک جدید دس بھائی کوڑے تے سوار ہو کے آیا ہے نکے نکے بچے کونے دے وچ لگے نے آکے آواز دے کے نالے ٹھڈا مار دا بچیو تسی کون ہو دنیا دے ظالم لالچ واسطے پیچھے دوڑ دے پہنے جدو اتنی گل کی تھی یہ نکے نکے شہزادے بول کے آدھے نے اسی مسلم بن عقیل دے بچے ہاں اس دنیا دے ظالم نے تھلے اترے آئے نکے نکے شہزادے آدھے ہاتھ بننے نے رسیاں نال ہاتھ بننے نے انج سمجھ لے جی میں ہاتھ کڑیاں لگیاں نے اور ویرو ہاتھ کڑیاں ڈاکوانوں لگ دیاں نے ہاتھ کڑیاں جڑا کسے دا کھائے انہوں لگ دیاں نے پر نکے نکے سیدزادے نے جدو ہاتھ بنے نے نالے کوڑے مار دائے نالے لے کے ابن زیاد دے دربار ال جا رہا ہے عزیزان گرامی نکے نکے شہزادے جا رہے ہیں کوفے دیاں عورتاں چھتاں تے چڑیاں یا نے کوفے دے لوگ بازاراں وچ کھڑے نے ایک سپاہی لے کے بچیاں نو لے کے جاندا پیا ہے انج عورتاں کھڑیاں نے ایک عورت دی گودی وچ بچہ ہے عزیزان گرامی بچہ زمین تے گری آگے تے ماں دی ٹا نکل گئی ہے ماں نے جلدی نال بچے نو پکڑ لیا ہے محمد بول کے آندے نے چیخ نکلی ہے محمد اپنے ویر ابراہیم نو بول کے آندے نے اج کدی اماں کول ہوندی انج کدی نہ ساڈے نال ہوندا آؤ بھائی جان ویکھو ایک عورت دا بچہ گودی وچ گری آگے ماں نے جلدی نال سینے نال لا لیا ہے ماں نے چم کے سینے نال لا لیا ہے ویجے ساڈی بھی ماں کول دی کدی انج دکھ نہ آن دیندی عزیزان گرامی دووے ویر رو کے چل پئے نے دنیا دا ظالم لے کے جدو چلی آگے جدو اگے چوک دے وچ گیا ہے جتھے حضرت مسلم بن عقیل دا لاشا پیا کوفے دے لوگ بے حیا ویکھ رہے نے جدو کوفے دے لوگ تک رہے نے حضرت مسلم بن عقیل دے بچے بول کے آندے نے ایتھے لوگ کیوں کٹھے ہوئے نے انہاں کہتے حضرت مسلم بن عقیل دا لاشا پیا ہے توڑے بابے دا لاشا پیا ہے انہاں کیا ظالمہ اگے عبید اللہ ابن زیاد کو لین جانے ایک آخری بار بابا دی زیارت کر لین دے ایک بارا باب دے قدمانو بوسا دین دے عزیزان گرامی جدو بابے دی قبر اپنے بابے دی لاش تے آئے نے ایک سینے وال لیٹ گیا آگے
سر نال سید دا موجود نہیں ہے ایک قدمہ وال لیٹ گیا آگے ہتھ بن کے عرض کر دینے بابا اسا تنگ تے نہیں کیتا بابا تسی چھوڑ کے ٹر گئے گو 2 دن عید وچ رہ گئے نے لوکاں دے باپ پردیساں وچوں آ جاندے نے لوکاں دے چاچے بابے پردیساں وچوں آ جاندے نے ابو جی تسی چھوڑ کے ٹر گئے ہو اپنے بابا دے لاشے دے پیار پہ کر دینے دنیا دے ظالم نے اٹھا لیا ہے نکے نکے شہزادے مڑ کے وے دینے اور اس کوفے دے اندر کوئی اونا دی امداد کرنے والا اس وقت موجود نہیں کول تائے چاچے بھی موجود نہیں کول ماموں بھی موجود نہیں نکے نکے شہزادے نے جدو چل دے جا رہے نے عبیداللہ ابن زیاد دربار وچ لے کے گئے دنیا دے ظالم نے مشکور نو بلایا ہے جیل دا کمانڈ جیڑا انہوں بلا کے دے حوالے کر دیتا ہے نکے نکے شہزادیاں اونا نو ہندیری کوٹھڑی وچ بند کر دیتا ہے جدو مشکور نو پتہ لگا عزیزہ نے گرامی کے سیدزادے نے رات دا ویلا جدو چمک دے چہرے ویکھے نے سونے نورانی چہرے ویکھے نے دوہاں شہزادیاں نو کر لے کے گئے نے عزیزہ نے گرامی سونا لباس پایا ہے بچیاں نو کھانا کھلایا اپنی نوکری دی پرواہ نہیں کی تھی جدو بچیاں نو لے کے گئے نے پھر اپنی مندری اتار کے دیتی ہے قادسیہ دے راستے دے اپنا پتہ سارا دسیا کتوال پھر ہاتھا پتہ دسیا اکیا 25 کلومیٹر بیٹا تسان ٹر جانا کے اب میری مندری دے وے آجے میرے ویر نو دسیا جے تو انو مدینے پہنچا دین گئے جدو نکے نکے بچے چلے نے رات دا وقت ہے پھر ساری رات انہا روڑا تے پھر دے صبح ایک خجور دی کھو جئیے خجور دے درخت دے تھلے آکے چھپ گئے نے دووے شہزادے آکے چھپے نے عزیزان گرامی نکا ویر بول کے ادا آگے پیرانو درد ادا آگے وڈا ویر سینے نل لا کے آدائے اور چھپ کر جا کوئی پکڑ لوے گا کول اممہ بھی نہیں ہے کول ابا بھی نہیں ہے چپ کر جا دنیا دے ظالم مارن گے اگے بابا نو شہید کر دیتا ہے عزیزان گرامی پھر دووے شہزادے بیٹھے نے عارض دی غلام ایک لونڈی آئی گے کولو چشمے تو پانی لین واسطے آئی ہے جس وقت تو پانی لین واسطے آئی نا نکے نکے بچیاں دا پانی بھی چہرہ بھی نظر آیا دوسری روایت دے اندر ہے کہ دووے بچے آپس دے وچ روندیاں روندیاں گل کردے پے نے تے اے گل سن کے آواز سن کے نہ دوواں شہزادیاں دے کول ٹر گئی جس وقت کول گئی تے آکھیا بچیو تسی کون ہو بچے ڈر گئے بول دے نہیں پھر آکھیا بچیو مینوں دسو تے صحیح تسی کوفے شہر دے نہیں لگ دے مینوں ایڈے حسین ہو ایڈے پیارے ہو تسی دسو نکے نکے شہزادے رو کے آندے نے سانو پھر کچھ آکھے کی تے نانا اسی جیڑی پاسے جانے ہیں سن لوگ پکڑ کے سزاواں دے دینے اسے کیا میں وعدہ کرنی ہے کچھ نہیں آکھ دی بچے دووے بول کے آندے نے اسی حضرت مسلم بن عقیل دے بچے ہاں او تو اکھاں وچوں آنسو آ گئے جس وقت بچے عزیزہ نے گرامی روئے نے دووے شہزادے روئے نے اسے کیا جس گھر دے وچ میں نکرانی ہاں میری مالکہ جیڑی ہے وہ اہل بیت نال بڑا پیار کر دیئے آؤ شہزادے ہو میں تو انہوں انہوں دے کر لے کے جانی ہاں وعدہ کرنی ہاں تو انہوں کچھ بھی کوئی کہے گا نہیں کافی دیر گزرت تو بعد جس وقت لے کے گئی دروازہ کھڑکایا اندروں مالکہ بولی ہو سکیا تینوں کتنی دیر دا کر لیا پانی واسطے تو پانی لے کے نہیں آئی اسے کیا پانی کی لے ہونا ہے اے نکے نکے شہزادے حضرت مسلم بن عقیل دے روزانہ اے اہل بیت دا تو ذکر کر دی سیں کار وچ آج شہزادے اہل بیت دے نے اس ملکانی نے بچیاں نو سینے نہ لایا انہوں آزاد کی تھا لیکن گھر دے وچ لے گیاں انہوں نے سونا لباس پایا رات دا وقت ہے عزیزہ نے گرامی سونا بستر بچھا کے دیتا بچیاں دے قدمہ وچ بہ گئی بچیاں دے قدمہ نو نالے بوسا دے دیئے نالے بچیاں نو دبا دیئے بچیاں دی خدمت کر دیئے محمد ابراہیم نو بول کے آندے نے اج کئی دنہ بعد انج پیار ملیا جی میں ساڑی اماں پیار کر دی ہے عزیزان گرامی رات دا وقت ہے بچیاں نو کھانا کھلایا کھانا کھلان تو بعد آکھیا بچیو تسی آرام کرو عزیزان گرامی جس وقت دووے بچے آرام پہ کر دینے دنیا دا ظالم جڑا ہر سے دا سر دا تاج ہے
दुनिया दी दौलत पिछे कूफे दे बाजारां विच दौड़दा पिया है। दौड़द्यां दा घोड़ा भी मर गया आगे। अद्धी रात दा वेला आया जदू होया है आके दरवाजा खटखटाया। हर बच्चा कूफे दा जेड़ा है बच्चियां नू पकड़न वास्ते दौड़ रहा है। हर कोई आंदा बैदुल्ला इब्ने ज़ियाद यजीदी मैनू तोहफे बड़े देणगे, इनामों की नाम देणगे। रब्बे काबा दी कसम तारीख दे अंदर इवें अल्फाज मौजूद ने। ये दुनिया दी लालच पिछे बच्चियां दे पिछे लगे हुए ने। जदू हारस अपने घर दे अंदर आया आगे बीबी पुछिया आगे अद्धी रात दा वेला किथे रह गया है, क्यों फिरदा रहा अद्धी रात दा वेला है। ये दुनिया दा जालम बोल के आंदा है तेनू पता नहीं मशहूर जेड़ा जेल दा सुपरडेंट है हजरत मुस्लिम बिन अकील दे बच्चे छोड़ दिते सन, उन्हां नू तलाश करदा रहा, उन्हां दा बड़ा इनाम रखिया गया है। बीवी हथ जोड़ के आंदी है जालमा कुछ शर्म कर लै, ओ ते सैयदजादे ने क़यामत वाले दिन उन्हां दे नाना दे झंडे दे थल्ले खड़िया होना है। और दुनिया दे जालमा कुछ हया कर, आंदा इन्हां गल्लां नू छोड़ दे जल्दी दे नाल मैनू खाना दे। जदों खाना दिता है कमरे दे विच खाना बैठ के खांदा है। रात नू दरवाजा बंद बच्चियां ला के ताला लगा होया घर दी मलकानी ने ताला ला दिता है। अजीज़ां ने गिरामी अद्धी रात दा वेला है। ए शहजादियां विचों एक शहजादा उठिया के नबियां दे सुल्तान दी ज़ियारत हुई है, सईदा ज़हरा पाक दी ज़ियारत हुई है, हज़रत इमाम हसन दी ज़ियारत हुई है। ये हारस दुनिया दा जालम अपने कमरे विच आराम पिया करदा है। इधरों दोवें शहजादे जेड़े ने उठे ने अपने वीर नू निक्के नू जदों वड्डे वीर ने उठाया है, उठो भाई जान एक ख्वाब वेख्या नबियां दे सुल्तान दी ज़ियारत कीती है, अपने मामू हसन दी ज़ियारत कीती है, अपने अब्बा हजूर दी ज़ियारत कीती है, अपनी नानी अम्मा फातिमा दी ज़ियारत कीती है। जदों मेरा बाबा हज़रत मुस्लिम बिन अकील नबियां दे सुल्तान दे सामने गए ने ते मेरे करीम आका फरमाया मुसलम आप ते आ गए, निक्के निक्के शहजादियां नू केड़े जालमां दे हवाले करके आया है। इतनी गल करदे पे ने मेरे बाबा हज़रत मुस्लिम बिन अकील आख्या है कमली वाले हुण जल्दी आ जाणगे। इंज लगदा पिया जिवें साडा भी शहादत दा वक्त करीब आया है। अजीज़ां ने गिरामी जदों इतनी गल कीती है दूजे वीर भी दस्या है कि साडा वक्त शहादत दा करीब आ गया है। दोवे वीर रात दे वेले जदों उठे ने अजीज़ां ने गिरामी गल विच बावां पा लियां, आपस दे अंदर गल करदे ने असीं किवें बर्दाश्त करांगे जदों सुबह साडे गल ते छुरियां चलन गियां। जे कोई तुहानू मारेगा ते मेरे तो बर्दाश्त नहीं होवेगा, जे मैनू कोई मारेगा तुहाडे तो बर्दाश्त नहीं होवेगा। जदों इतनी गल कीती है दुआं वीरां दियां चीखां निकल गईयां ने। ए सैयदजादे ने नूरानी चेहरे ने, सोहणियां सोहणियां जुल्फां ने, सोहणे सोहणे हथ ने गल विच पा लै। टा निकल गई अपनी अम्मा दी याद आंदी है, अम्मा नू याद करदे ने, अपने मामू हुसैन नू याद करदे ने, अपने बाबा नू याद करदे ने। अजीज़ां ने गिरामी इधरों दुनिया दा जालम हारस उठ के आवाज सुनदा है, अपनी बीवी नू पुछदा है आवाज किधरों पई आंदी है। इमाम हुसैन दी आल दे दुश्मन दुनिया दे जालम सन, दुनिया दे लालच पिछे विकन वाले। जदों बीवी दी आवाज सुनी के बीवी नू आंदा है कौन ने बच्चे किधरों आवाज भी आंदी है। बीवी बोल के आंदी है सुता रोया मसाया दे बच्चे ने। नहीं इनू यकीन आया दुनिया दा जालम उठिया है, उठ के जल्दी दे नाल कमरियां विचों तलाशी लैंदा है। ओए निक्के निक्के सैयद ने कमरे विच गल नाल गल ला के रोंदे पे ने, अब्बावां गल विच पा के रोंदे पे ने। अजीज़ां ने गिरामी इस दुनिया दे जालम ने ताला तोड़िया है। जदों अंदर दुआं सईदां नू वेख्या है जाओ तेरा बेड़ा गर्क हो जाए। ओए ते ओ ने जेड़े हुसैन दे सीने ते लेट के प्यार करन वाले सन, ए ते ओ ने जेड़े इमाम हुसैन दे कंधियां ते बहन वाले सन। इन्हां दुआं शहजादियां नू बोल के आंदा तुसी कौन हो। जदों इतनी गल कीती है इन्हां समझा अहले बैत नाल प्यार करन वालियां दा घर है। इन्हां उसे वक्त बोल के आख्या हज़रत मुस्लिम बिन अकील दे बच्चे हां। इस दुनिया दे जालम ने निके निके बच्चियां दियां जुल्फां तू पकड़िया के कसीड़ के जमीन ते थले मारे आए।
بندہ اپنے پتر نو تھپڑ مارے جدو ہچکی بچ جاندی ہے بندہ ماردا ماردا اپنے پتر نو سینے نال لا لیندا ہے آندا بیٹا روویں نہ میرے دل نو تکلیف ہوندی ہے کوئی کسے دے بیٹے نو کوئی ہمسایا مارے رب کعبہ دی قسمیں بندے اندے نال لڑائیاں شروع کر دیندے نے حضرت مسلم بن عقیل دے بچے نے عزیزان گرامی جدو دنیا دے ظالم نے ایک ویر دے منہ تے تھپڑ ماریا چھوٹا بول کے آندا ہے نا مار ادھئی سے دا مینو مار لائے جدو اس بچے تے منہ تے مارے آگے دوسرا ویر گل نال لگ گیا ہے آدھا میرے ویر نو نہ مار اوے ویر تے باویں ہوندیاں نے تبلیغ وچ کرنا چاہنا عزیزان گرامی اج مرلے مرلے زمین دے پیچھے اپنے ویراں تو اساں جدا ہو گیا قسم رب دی ویر بائیاں ہوندے نے مصیبت بیاں دنیا چھوڑ جاندی ہے ویر نہیں چھڑ دے ہاتھ بن کے عرض کرنا ہوئے ویرو اپنے ویراں نال نہ چھڑیا جے حسین دسیا ویراں نال کیویں پیار کیتا جاندا ہے غازی دے پیار نے دسیا کیویں ویراں نال محبت کیتی جاندی ہے جدو بچیاں دے منہ تے تھپڑ لگا گل وچ بچیاں باواں پا لیاں ایدی بیوی دوڑ کے آئی آندی ظالمہ نہ مار ارے سید ہیں تماچے نہ لگاؤ ارے سید ہیں تماچے نہ لگاؤ قرآن کے ورقوں کو زمین پہ نہ گراؤ ارے سید ہیں تماچے نہ لگاؤ قرآن کے ورقوں کو زمین پہ نہ گراؤ بس ارے بس اب تو زمین ہلی جاتی ہے وہ دیکھ سامنے فاطمہ غمگین نظر آتی ہے عزیزان گرامی بیوی ہاتھ بن کے کھڑی ہوگی اندھی دنیا دے ظالم آیا کہ سارا دن بازار جو پاؤنگ دا رہے ہیں اینا شدادیاں نو نہ مار اے حوض کوثر دے وارث نے پانی دے محتاج نہیں اے جنت دے وارث نے نانو نہ مار سیدزادے نے بیوی نو تکا مار کے زمین تے سٹیا ہے قسم خدا دی طریق دے اندر لفظ نے اینا دوہاں سیدزادیاں دیاں کنڈا نال جوڑیاں نے اینا دوہاں دے ہاتھ پچھے کر کے بن دیتے عزیزان گرامی سید بچے جڑے نے سونیاں اینا دیاں محمد ابراہیم دیاں ظلفاں نے انج کر کے ظلفاں پچھے بن دیتیاں نے نالے شہزادیاں دے منہ تے تھپڑ مار دے نے نکے نکے شہزادے بول کے آندے نے اسی تیرے گھر وچ آیا نہ مار آج نہ مارے گا قیامت والے دن نانا دے سامنے تیری سفارش ضرور کر دے مانگے پر دنیا دار دی دنیا دا مال حاصل کرنا لا دنیا دے ظالم ایک گل نہیں سنی جے بڑے ویر نو ماردا ہے نکا گل نہ لا لیندا گے 8 سال تے 10 سال دا بچہ ایک جگہ تے پڑھیا 6 سال تے 8 سال دا بچہ کڑی 10 سال عمر ہے اینے بچے نو تے دشمن دے بچے نو کوئی نہیں ماردا اے تے امام مسلم دے بیٹے نے جنہاں نو ماردا پیا ہے رات نو بن کے چھوڑ دیتا آندا دنیا دا ظالم بول کے آندا ہے بستر نہیں تو انو دیتا جائے گا بستر اٹھا کے لیدا رکھ دیتا 4 پائی اٹھا کے لیدا رکھ دیتی ہے رات دا وقت نکے نکے شہزادے زمین تے لیٹے نے زمین تے کیوں رات گزاری ہوئے گی اے ملک منصب گل درد نہیں حسین دیا پتران دا پورا بیان کر سکے اے دیو بچے ہی جان دینے کیویں رات گزری ہوئے گی کیویں مسلم بن عقیل دے بچے روئے کون گے کیویں ظالمہ تھپڑ مارے کون گے عزیزان گرامی ساری رات سیدزادے زمین دے بہنے ساری رات نیند نہیں اپنے بابا نو یاد کر دے بہنے اپنے ماما حسین نو یاد پا کر دینے غازی عباس نو یاد پا کر دینے کوئی لا وارث نہیں اے تے جنت دے سردارہ دے بیٹے نے ایک کائنات دے سردار نے جدو شہزادیاں نو تھلے سٹیا ہے صبح دا ویلا ہویا بے ایمان دنیا دا ظالم تلوار لے کے سامنے آ گئے ادائی دے نال تواڈے سر کلو تواڈے سر قلم کر دینے نے نکے نکے بچے ڈر گئے حسن پردیسی بچے ڈر گئے حسن
عزیزان گرامی اس دنیا دے بچے ظالم نے دنیا دے ظالم نے دوہاں شہزادیاں نو پکڑیا ہے جی میں جانوار تے سودا رکھیا جاندہ آگے اے سیدان دے نکیا نکیا بچیاں نو پکڑ کے کھچر تے رکھی آگے اپنے غلام نو بول کے اندر لے چلے نہ دے گردنا قلم کر دے ہو سکیا نا اے سیدزادے نے میں کدی بھی یہ نہیں ہو جا کم نہیں کر سکتا پر انہ دے دل دے اندر سیدہ دے تیبے اسینانے دی شریعت بچان واسے آیا آکیا یہ شرط سینانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پمیں چوک حسین دی پر نان دا زندہ اسلام رہ جائے عزیزان گرامی نوکر نے جدوں عارض دے نوکر نے جواب دیتا ہے عارض دے نوکر نے جواب دیتا آگے عارض اس نوکر نو شہید کر دیتا ہے پھر اپنے بچے نو آندہ یا بڑی دولت ملے گی بڑا انعام ملے گا انہ بچے نو شہید کر دے عارض دا بچہ بول کے آندہ جہنمی ظالمہ میں کدی نہیں ایسا کر سکتا مہاں کول بچے دی کھڑی آدھی پترہ کدی بھی ایسا نہ کری تے سیدزادے نے اس دنیا دا ظالم پکڑ کے دعا سجدہ نو نہر فرات دے کنارے تے لے گیا ہے جدو ظالم نے میان چو تلوار کٹیئے نکے دے گلے تے رکھیئے جو ویر دے ویریوں دے نے گلیاں ویچ ویر لڑ پون قسم رب دی دوسرے ویروں میں پکڑ لیندے نے اپنے ویرانو دکھ نہ دے ویاجے اور ویر بائیوں دے نے جنہ دے ویر مر جاندے نے اویلیاں خالی ہو جاندیاں نے جنہ دے ویر ٹر جاندے نے اور باواں ٹوٹ جاندیاں نے حسین ویران دا رشتہ نبھا کے دسے آگے حسین پتیجیاں دا رشتہ نبھا کے دسے آگے حسین پانجیاں دا رشتہ نبھا کے دسے آگے جدو دنیا دے ظالم نے نکے نکے شہزادے آدھے گل تے تلوار رکھیے وڈا ویر جلدی نال آدھا دنیا دے ظالمہ میرے سامنے اور میرے ویر دے گردن دے آئے تلوار نہ چلائی میرا چھوٹا ویر اس دنیا دے ظالم نے وڈے ویر دے گردن دے تلوار رکھی جلدی نال چھوٹا پکڑ لیتا ہے آخرتکار دنیا دے ظالم نے کنے تلوار ماری ہے سیدزادے دی گردن سر جسم نالو لیدہ ہو گیا ہے سر لیدہ یا دوجہ ویر اپنے ویر دے لاشت گر گئے نے اندر ظالمہ نہ ماری اتو ظالم نے تلوار ماری ہے دوجہ ویر دی بھی گردن جدا ہو گئی نہر فرات دے اندر دعا دیاں لاشا سٹ دی دیاں سر مبارک سیدان دے پکڑے نے عزیزان گرامی لے کے گیا ہے عبیداللہ ابن زیاد دے دربار وچ لے کے گیا ہے جدو سامنے سر رکھے نے اے دنیا دا کتا شراب پی کے بیٹھا ہے آگ دا کدے سر نے ہو سکے یا پیتے تسی آکیا مسلم بن عقیل دے بچے یا زندہ چاہی دے نے یا انہ دے سر چاہی دے نے عبیداللہ ابن زیاد بول کے اندر ظالمہ جے اور یزید نے زندہ مانگ لیا میں کی جواب دے مانگا چلو اس دنیا دے ظالم نو لے جاؤ اسے جگہ تے جتھے بچے شہید کیتے نے ایدہ بھی سر کلوں کر دیتا جاوے اندنے کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی جدو نہر فرات دے کنارے تے لے کے گئے نے اے دے دنیا دے ظالم دی گردن ہوتا رہی ہے پھر انہوں نہر فرات دے اندر سٹی آگے اے نہر نے قبول نہیں کیتا اس دنیا دے ظالم نو بیر کر دیتا ہے پھر دے واسطے زمین اچ گڑا کھو دیا گیا ہے عزیزان گرامی زمین بھی قبول نہیں کیتا زمین بھی بیر کٹ کے رکھ دیتا ہے پھر اس دنیا دے ظالم واسطے لکڑیاں کٹھیاں کی دیا گیا لکڑیاں دے وچ رکھ کے نو جلایا گیا ہے دنیا دا ظالم دنیا تو چلا گیا آگے عزیزان گرامی یہ تے حسین دا کنوائے جدو 8 ذوالحج نو امام مسلم بن عقیل شہید ہوئے امام حسین نے قافلہ لیا کربلا وچ ڈر گئے لیکن رشتے نبھا کے دس چڑھے آگے حسین نے دسیا لوگو اہل بیت نال جڑے پیار کرن دے
دنیا اندر بھی بیڑا پار ہوئے گا، معاشر دے میدان وچ بھی بیڑا۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے، پھر موقع اللہ دیتا تو پھر صحیح۔ جس وقت کربلا دے میدان وچ سب شہید ہو گئے، پنگوڑے دے وچ چھوٹا جہا علی اصغر ہے۔ پنگوڑے دے اندر جدو علی اصغر ادھروں عمرو سعد نے آواز دیتی ہے، نکا جا شہزادہ تڑفیا ہے۔ عمرو سعد نے آواز دیتی کوئی ہے حسین مقابلے واسطے میدان چاہے؟ علی اصغر نکا جائے اور واہ حسین میں تیری عظمت تو صدقے جاواں، تو سارا گھر اپنے نانے دے دین تو لٹا دیتا ہے۔ کوئی نکی جی گل نہیں، پتر دینے، پتیجے دینے، پائی دینے۔ عزیزان گرامی انج کر کے حضرت رباب نے اپنے نکے شہزادے نو اٹھایا ہے، علی اصغر نو اٹھا کے باہر لے کے آئی نے۔ جدو باہر لے کے آئی نے عزیزان گرامی، ادھروں حضرت رباب اپنے شہزادے نو لے کے آئی نے۔ اما فضا میرا اصغر چپ نہیں کردا پیا۔ اما فضا اٹھا دیا نے، اما فضا اپنے گل نہ لا رہا، علی اصغر چپ نہیں کردا پیا۔ پتر پتر ہی ہوندے نے، رات نو پتر ادھی رات نو بیمار ہو جائے، اے ماں باپ جڑے بزرگ نے انہاں دی قدر کریا کرو۔ رب کعبہ دی قسم ساری ساری رات پتراں نو اٹھا کے چلدے نے۔ کی ہو گیا بزرگ ہو جاندے تے نوجوان انہاں دیاں داڑیاں پٹدے نے۔ تبلیغ اس تو کرنا کہ سانو حسین دی سیرت تے چلنا چاہیدا ہے، حسین نو دلوں مننا چاہیدا ہے۔ اما فضا نہیں چپ کردا پیا، نہیں چپ کردا پیا۔ آپ نے فرمایا چلو سونے حسین نو بلا کے لیاؤ۔ جس وقت لجپال حسین و اما فضا آواز دیتی، حسین جی اما فضا، علی اصغر چپ نہیں کردا پیا۔ میری امام علی مقام دیاں اکھاں وچوں آنسو آ گئے۔ فرمایا ماں مینوں انج لگدا پیا جویں میرا علی اصغر بھی تیار ہو گیا ہے، میرا پتر علی اصغر بھی تیار ہو گیا۔ تھوڑا جا کھلیا جا آواز دی تھوڑی، علی اصغر بھی تیار ہو گیا ہے۔ جس وقت علی اصغر امام حسین اٹھاندے نے، عزیزان گرامی علی اصغر چپ کر جاتا ہے۔ حضرت رباب اٹھا دیا نے، رو پوندا ہے۔ حضرت اما فضا اٹھا دیا نے، رو پوندا ہے۔ میری امام علی مقام نے ٹھنڈا ہوکا لیا ہے، ٹھنڈا سا پر کے آکھیا ہے کہ ہے فضا ذرا دے، چلو میں اپنے پتر نو اٹھانا۔ جدو پتر نو اٹھایا پتر چپ کر جاتا ہے۔ امام علی مقام فرماندے نہیں جی لگتا ہے جی میرا علی اصغر بھی تیار ہو گیا۔ عزیزان گرامی حضرت رباب آدیاں نے پانی منگنا تے نہیں سی، اتمام حجت واسطے منگنے آ، چلو بچے دا تے قصور کوئی نہیں، اس بچے واسطے پانی منگنے آ، کل قیامت دے دن آکھن اے نہ دنیا دے ظالم آکھن کہ حسین پانی نہیں سی منگیا۔ اللہ کسی پانی دے محتاج نہیں، حوض کوثر دے وارث ہاں، اسی جنت دے وارث ہاں، پانی دا محتاج کھرانا نہیں۔ میری امام علی مقام نے انج کر کے شہزادے نے چکیا ہے، لے کے جدو چلے نے نا تے میری امام علی مقام دا علی اکبر بھی ٹر گیا ہے، حضرت قاسم بھی چلے گئے نے، غازی عباس وفادار ویر بھی چلا گیا، جس ساری زندگی حسین نو حسین نہیں آکیا آقا کہہ کے بلاندے رہنے۔ ابو بکر بھی چلے گئے نے، ای بھی لجپال علی دے پتر نے، عمر بھی چلے گئے نے، حضرت عثمان بھی چلے گئے نے، اے میرے لجپال علی دے پتر نے تے غازی عباس دے ویر نے۔ سارا میدان لاشاں نال بھریا پیا ہے۔ ایک امام حسین نے، ایک علی اصغر، میرے امام علی مقام خون نال سارا جسم بھریا ہے۔ عزیزان گرامی جس وقت پتر نو لے کے چلے نے، قدم لڑ کھڑا گئے نے، 18 سال دا پتر علی اکبر بھی ٹر گیا ہے، ادھر قاسم بھی ٹر گئے، انہوں محمد بھی ٹر گئے نے۔ اور جدو امام حسین نکلے نے، اپنے نکے جائے شہزادے نو لے کے ٹرے نے، کدی حسین دے قدم ادھر جاندے نے، کدی ادھر جاندے نے، کوفی دنیا دے دالو یزیدی بول کے آدھے نے، اوہ حسین تو چلیا نہیں جا رہا، انج لگدا پیا جویں امام علی مقام امام حسین قرآن دا میلہ لے کے آ رہا ہے۔ آخری گل کرنا چاہنا عزیزان گرامی، جدو اتنی گل کی تھی میری امام دیاں اکھاں وچوں آنسو آ گئے۔ میری امام علی مقام نے فرمایا میں قرآن دا میلہ لے کے نہیں آ رہا، میں قاری قرآن لے کے آ رہا۔ 6 مہینے دا بچہ آگے امام حسین نے سینے نل لایا ہے، انج جا کے دنیا دے ظالماں دے سامنے میری امام کھڑے ہو گئے۔
میرے امام علی مقام نے فرمایا دنیا دے ظالموں تہاڈی لڑائی ہے تے میرے نال ہے، کوئی جنگ کرنی ہے تے میرے نال کرنی ہے، اس بچے دا قصور کوئی نہیں، تسی ہندے ہوئے قرآن لے کے آ گیا وہاں، میلا قرآن دا لے کے آ گیا، میں قرآن دا میلہ لے کے نہیں آیا، میں تے کاریے قرآن لے کے آیا وہاں۔ شمر بول کے آندہ ہے عزیزان گرامی، آندہ ہے اسی حسین من لینے علی اکبر تیرا کاریے قرآن ہوئے گا، اسی من لینے تیرا قاسم کاریے قرآن ہوئے گا، تیرا غازی عباس کاریے قرآن ہوئے گا، تیرا عمر تے عثمان کاریے قرآن ہونگے، پر نکا جا 6 مہینے دا بچہ کے اسی کی میں منیے یہ کاریے قرآن ہو سکتا ہے۔ اتنی گل کی تھی اور نہ کیا چل سامنے ذرا پتر نو دکھا گا تو میلا قرآن دا لے کے آیا ہے۔ میرے امام علی مقام نے انج کر کے پتر دا سر اپنے ہاتھ تے رکھے آئے، ہاتھ تے رکھے چہرے مبارک تو نورانی چہرے تو جدو پردہ ہٹایا آگے امام علی مقام دیاں اکھاں وچوں آنسو آ گئے۔ عزیزان گرامی جدو آنسو آئے نے امام حسین دا شہزادہ بول کے آندہ ابو جی دے تساں کاریے قرآن آکھیا آگے تے چلو جرا چہرے تو پردہ ہٹاؤ انہاں نو قرآن پڑھ کے سنا دینے آ کہ حضرت یوسف دا جڑا پگوڑے وچ لیٹن والا چھوٹا جہا بچہ حضرت یوسف دی گواہی دے سکتا ہے میں حسین دا پتر ہاں میں بھی تے قرآن سنا سکنا وا۔ اے شہزادے نے قرآن دی تلاوت شروع کی تھی ہے۔ عزیزان گرامی ادھروں کئی دنیا دے ظالم یزیدی نے جنہ دے ہاتھ وچوں تلواراں ڈگ پیاں نے ادھروں شمر بول کے آندا ہے او حرملا اینو جلدی نال تیر مار بچیاں والے جنہ دے بچے گھر وچ نے اے درد انہاں دے دلاں وچ جان والا ہے انہاں نو اس گل دا درد معلوم ہوے گا بچیاں نو تکلیف ہوے باپ نو کتنی تکلیف ہوندی ہے جنہ دے بچے کوئی نہیں جنہ کول اولاد نہیں اور مانگ لوے اجے علی اصغر دے صدقے اس محفل دے صدقے رب کریم انہاں نو پتر عطا کر دے گا۔ جدو علی اصغر دے چہرے تو کپڑا ہٹایا قرآن دی تلاوت شروع کر دیتی یزیدیاں دے ہاتھ وچ تلواراں ڈگ پئیاں نے او دو حرمل بول کے آندا آگے او شمر جلدی کر اس بچے نو ہی ختم کر دے حسین دا کنبہ ختم کر دے پر انہوں پتہ نہیں سی قیامت تک یزیدیاں تے لانتاں ہدیاں ران گیاں حسین دا ذکر ہوندہ رہدا حسین دی آل دا ذکر قیامت تک ممبراتے بہ کے لوکی کر دے رہن گے۔ انج کر کے خرمل نے جدو تیر کیتا ہے جدو بچے ولوے دا آگے 6 مہینے دا علی اصغر ہے تے تیر ہوئے جدے نال جانوراں دا شکار کیتا جاندا ہے حرمل نے تیر تھلے کر لیا ہے اور تبلیغ دی گل کرن لگا شہادت دے اندر لازمی سمجھنا وا عزیزان گرامی حرمل بول کے آندا آگے شمر تیر کیوں نہ مار دا شمر بول کے آندا حرمل بول کے آندا ہے شمر تیر کیویں مارا حسین دے پتر دا قد چھوٹا آگے جڑا میرے ہاتھ وچ تیر ہے ایدے نال جانوراں دا شکار کیتا جاندا ہے او دو حرمل نے شراب دی بوتل کڈی ہے انج کر کے حرمل نو دیتی ہے۔ عزیزان گرامی دنیا دے ظالم نے شراب پیتا آگے شراب دے نشے وچ تت کھو کے انج کر کے تیر کیتا ہے میں ہاتھ بن کے آنا اور میرے ویرو آرائیاں چک دے گیور نوجوانوں اے شراب اس وقت دنیا دے ظالم حرمل نے پیتا ہے تو اڈے اگے ترلا کرنا حسینی بن جو شراب چھوڑ دو۔ کئی بد وقت ایسے نے جڑے پہنا دیاں شادیاں تے شراب پیندے نے کئی بد وقت ایسے نے جڑے ویران دیاں شادیاں تے شراب پی کے بہادر بن دے نے نہیں اگے پتہ نہیں تے دسنا چاہنا اس علی اصغر دا واسطہ پا کے جانا ہاتھ بن کے قدمہ وچ دستار رکھ کے جانا کہ شراب دا نشہ چھوڑ دیو۔ دنیا دے ظالم حر نے جدو حرمل نے انج دنیا دے ظالم حرمل نے تیر پھر سامنے کیتا ہے نشے وچ تو دو کے جدو تیر مارے آگے انج میرے امام حسین دے انج ہاتھ دے وچ علی اصغر انج کر کے تیر حلق دے وچوں لگائے امام حسین دے بازو دے اندر آ گیا ہے جاؤے حرملا ظالمہ بے ایمانا
تے کیا ماری تیر صغیر تائی جاؤ حرملا ظالمہ بے مانا تے کیا ماری تیر صغیر تائی روندے ہوئے حسین خیمے اول ٹر پے نالے حلق دی کھچ دے تیر تائیں عزیزان گرامی میری امام علی مقام دے دل تے کی گزری ہوئے گی جدو آخری پتر جڑا کربلا دے وچ علی اصغر آخری شہید تو بعد امام حسین دی شہادت ہونی ہے عزیزان گرامی میری امام علی مقام نے تیر کھچی آئے کیویں درد ساں ملک کولو سکت مک گئی ہے او طاقت مک گئی ہے ایتے حسین نو پتا ہے کیویں درد ہویا ہوئے گا میری امام علی مقام نے تیر پیچھے کھچے آئے عزیزان گرامی چلو خون دا پر گیا ہے واہ حسین میں تیری عظمت تو صدقے جاواں میرا وجدان آتا ہے آسمانہ تے حوراں بھی رویاں کھون گیاں فرشتے بھی روئے نے جن بھی گزرتے روئے نے اے علی اصغر دی شہادت کو معمولی جی شہادت نہیں اتنے بچے دا جنازہ بندے جان پڑن خدا دی قسم قبرستان وچ اتار کے جدو قبرت اتار دینے بندے ڈر دے مٹی نہیں پان دے آندے نے نکا جا بچہ کی مٹی پانی ہے امام حسین جدو چلو بھرے آئے آسمانہ والے سٹن لگے نے آواز آئی ہے حسین ہوتے نہ سٹے آجے خون پاکے حسین ہوتے نہ سٹے آجے خون پاکے جے ہوتے آگیا قیامت تک رحمت دی بارش نہیں ہوئے گی اور میری امام علی مقام نے چلو پکڑیا تھلے سٹن لگے نے آواز آئی ہے حسین اپنے پتر دا پاک خون تھلے زمین تے نہ سٹیا جے اگر خون زمین تے گر گیا قیامت تک سبزہ نہیں اگے گا میری امام علی مقام نے آسمانہ والوے کیا ہوئے گا میری امام نے آکھیا مالکہ تیری رضا تے راضیاں مالکہ جی میں تو راضی ہے میں میرا بھی راضی ہاں میری امام نے سارا خون اپنے جسم دے لا لیا لے کے پتر نو چلے نے جدو پتر نو لے کے چلے نے پھٹ جگر گئے پہاڑاں دے تے کم گیا جگ سارا پھٹ گئے جگر پہاڑاں دے تے کم گیا جگ سارا اصغر دے نازک حلقوں جدو چھٹیا خون فوارا جان دیتی پر آن نے دیتی وا سید شاہ سوارا جان دیتی پر آن نے دیتی وا سید شاہ اسوارا عزیزان گرامی اپنے بیٹے نو گودی دے وچ لے کے چلے نے آخری ہجکی بھی بجدی ہے واہ حسین تیری عظمت تو قربان جاواں جدو ہجکی بجدی پئی ہے تیری شریعت آندی ہے جدو آخری سا جوان دے ہن جڑے بن جڑا موت دے قریب ہوے ہجکی بج جاوے او دے منہ وچ گلاس نال پانی پاؤ اگر پانی نہیں پی سکدا گلاس نال چمچ نال پاؤ اگر چمچ نال بھی نہیں پی سکدا اپنے پورے گلاس دے وچ یا برتن وچ پھینک کے تے لباں تے لاؤ میری امام علی مقام کربلا وچ نے جدو پتر دی ہجکی بجی ہے میری امام نے مدینے وال منہ کر لیا کہ کدی اسمانہ والوے دینے کدی علی اصغر دے چہرے والوے دینے کدی مدینے وال منہ کر کے ویدے نے علی اصغر لب ہلا کے بول کے اندر بابا ذرا چہرہ میرے ال رکھو نا میں بھی حیدر قرار دا پترا پانی نہیں منگدا پانی نہیں منگدا پانی نہیں منگدا بابا صرف اپنی زیارت کراتے رہو عزیزان گرامی چلدیاں چلدیاں خیمے اول جدو امام حسین چلے نے میرے ویرو میں کیویں درد بیان کراں اوے پتر دے سب مسافر ہو گئے نے سید صبح دیاں لاشاں اٹھاندا پیا آخری 6 مہینے دے پتر علی اصغر دی لاش لے کے جدو خیمے دے قریب ہوئے نے بہناں نو اپنے ویراں نال پیار ہوندا گے
جنہ پینا دے ویر مر جاون قسم رب دی جیوں دی مر جاندیاں نے آندے نے شالا مرن نہ ویر کسے دے تے نہ کون نمانیاں پینا شالا مرن نہ ویر کسے دے تے نہ کون نمانیاں پینا جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا عزیزان گرامی میری مامی علی مقام چلے سیدہ سکینہ 5-6 سال دی بیٹی ہے حضرت امام حسین دی بیٹی ہے انج کر کے جدو اپنے بابا دی گودی وچ اپنے ویر نو ویکھی آیا تلا کیا دینے پپو زینہ انج پیا لگدا آگے جی میں میرا ویر علی اصغر پانی پی کے آ گیا ہے اگے تے روندا جاندا سی ہن چپ کر کے آ رہا ہے سیدہ زینب نے جدو تک اپنے ویر دے جسم تے خون ویکھیا ہے اکھاں وچوں سیدہ دی دیاں اکھاں وچوں آنسو آ گئے آپ نے فرمایا نی سکینہ انج پیا لگدا ہے جی میں علی اصغر حوض کوثر دا جام پی کے آ گیا ہے قسم خدا دی عزیزان گرامی سب شہید ایک ایک واری کربلا وچ شہید ہویا ہے لیکن نکا جا معصوم علی اصغر کلیجہ پھٹ جاندہ شہادت پڑھدیاں علی اصغر 2 بار شہید ہویا ہے جدو سب شہیداں دیاں لاشاں کٹھیاں کیتیاں گئیاں دنیا دے ظالماں نے سر قلم کر دیتے نے علی اصغر دا لاشا نہیں ملدا اے دنیا دے ظالم نیزے لے کے خیمیاں دے دوالے آ گئے عزیزان گرامی انج کر کے نیزے رہ دے وچ مار دینے کدرے علی اصغر مل جاوے 72 تن پورے کر دیتے جان عزیزان گرامی جس وقت امام حسین حضرت رباب دے خیمے وچ لے کے گئے نے ویکھیا تے 2 قمیضاں پائیاں نے حضرت رباب نو پوچھیا آگے رباب ایک قمیض پتر نو پائی دیئے تسا 2 قمیضاں پائیاں نے حضرت رباب دی ہٹاواں نکل گئیاں آگیا آقا جدو میرا پتر شہید ہوئے گا ایک وچ دفن کر دے ایک وچ دفن کر دے آجے دوجا میں کول رکھ لواں گی جدو مدینے وچ ماواں پتراں دیاں گلاں کرن گیاں میں اپنے پتر دی قمیض نو چم کے صبر کر جاواں کراں گی عزیزان گرامی جدو میرے امام علی مقام علی اصغر نو لے کے گئے نے حضرت رباب دے خیمے وچ لے کے گئے نے ہن جدو آئے نے اپنے خیمے دے وچ لے کے گئے نے سیدہ زینب بھی آ گئیاں سیدزادیاں بھی آ گئیاں نے عزیزان گرامی ہائے ہائے دی آواز نہیں آئی سیدزادیاں یہی پیاندیاں اللہ تیری رضا تے راضیاں اللہ شکر ہے جی میں تو چاہیں اسی انج راضیاں میرے امام علی مقام نے فرمایا زینب جی پئی جان سب لاشاں بیر پیانے دنیا دے ظالم کوڑے دڑان دے رہنے میرے پتر برداشت کر جاتے رہنے پر میرا 6 مہینے دالی اس کرے جدو دے جسم دے کوڑے دڑان گئے میرا پتر برداشت نہیں کر سکے گا کیوں نہ ہوئے میں اپنے ہتھاں نال قبر کڈا ہرائیاں چک دے گیورنان جوانو اج تکن میں نہیں سنیا کسے باپ نے اپنے پتر دی میت نو کندھا دیتا ہوئے اج تکن میں نہیں سنیا کسے باپ نے اپنے پتر دی قبر کڈی ہوئے اج تکن میں نہیں سنیا کسے باپ نے اپنے پتر نو لاہ دے چتاریا ہوئے اور جدو پتر دی منجی قبرستانہ دیئے باپ پیچھے بے ہوش ہو جاندہ آگے چاچے بابے قبر دے وچ اتار لگ دے نے کچھ خاص رشتہ دار بول کے آنے نے اوہ دا ایک پتر سی ساڑا پتیجا ایک سی جاؤ ساڑے ویر نو آکو آخری بار دیدار کر لوے اوہ ویر نو ویر پکڑ کے لے ہو دے لے اوہ پتر دے لاشے تے کھڑا کر دے نے باپ پتر دے لاشے تے چمڑ جاندہ آگے باپ قبرہ نہیں جے کڑ دے باپ کندے نہیں جے دے دے باپ ہی آخری ویلی آدھے نے اور میرے بڑا پہ دے سہاریا کتے چلا آگے اور میرا کون سہارا میرا کون سہارا بڑھے گا عزیزان گرامی امام علی مقام خیمے میں داخل ہوئے
آکھیا زینب سب میرے پتر برداشت کر جان گے پر میرا علی اصغر برداشت نہیں کر سکتا. میرے امام علی مقام نے واہ حسین تیری عظمت تو صدقے جاواں. میرے امام علی مقام نے چھوٹی جی قبر آپ کڈیے کربلا دے وچ سید زادہ ہن کلا رہ گیا. امام علی مقام نے قبر کڈی پھلاں دیاں پنگڑیاں تو نرم و ملائم چہرہ علی اصغر دا تتی ریت دے وچ جدو اپنے پتر نو رکھیا نا عزیزان گرامی میرے امام علی مقام نے جدو پتر نو رکھیا ہے پھر حسین ہی جان دے نے کنے درد دل نو کھوئے ہون گے. اساں تے صرف کتاباں تو ویکھ کے بیان کر سکنے ہاں. اوے حسین نو پتہ کیویں سارا دا سارا کر اپنے نانا دے دین تو قربان کیتا ہے. میری امام علی مقام نے پتر نو قبر وچ رکھیا ہے گرم ریت جدو حسین نے قدماں تے پائے نے ریت قدماں تے پائی ہے میری امام علی مقام رک جاندے نے پیڑا کول کھڑیاں یا نے پھر جدو ریت باندے نے سینے تک ریت باندے آ رہے میرے امام دیاں آنکھاں وچوں انجو جاری نے جدو چہرے تے آئے نے رک گئے نے سیدہ زینب دیاں نے پائی جان جلدی نل مٹی پاؤ میرے امام دی نکل گئی ہے. آکھیا زینب ریت گرام ہے میرے علی اصغر دا چہرہ پھلا نالو نرام ہے گلاب دیاں پگڑیاں نالو نرام ہے میں کیویں چہرے تے پاواں گرم ریت. عزیزان گرامی پھر حیدر قرار دے پتر نے اپنے بیٹے دے چہرے تے بھی مٹی پائی ہے رب دا شکر ادا کیتا کہ آکھیا قبر نکی جئی کڈ حسین تے علی اصغر آپ دفنا دیتا. قبر نکی جئی کڈ حسین تے علی اصغر آپ دفنا دیتا. لائیو مال کا کچھ رکھیا نہیں باقی تے پلا چاڑ حسین وکھا دیتا. شہید ایک باری شہید ہوئے نے قسمیں پیدا کرنا لی جدو 71 سر مبارک نیزیاں تے ٹنگے نے عمر سعد آندہ ہے 72واں سر نظر نہیں آندہ. ایک یزیدی سپاہی بول کے آندہ ہے امام حسین دا نکا شہزادہ جڑائی علی اصغر اے خیمے دے وچ لے کے امام حسین گئے نے. عمر سعد کہ جلدی دے نال اس بچے نو تلاش کرو. اے نیزے وچ ریت دے مار دے سن مار دیا جتھے علی اصغر دی قبر آئی نا اس قبر دے ہوتے آئے نے سیدہ نال پیار کرنا لے جس وقت اتو نیزہ ماریا نا 6 مہینے دا علی اصغر کتنا کو بدن ہوئے گا دنیا دے ظالم نے انچ کر کے نیزہ ہوتا پھٹیا. لجپال حسین دا پتر نیزے نال ٹنگی کے آگی نیرہ کربلا دا واقعہ نہیں ہے دے اندر چاہتی ماری اللہ عمل دی